دو ترے حصیاں دے وچ سرکار وفا پڑھدا رہنا بزرگاں دے انداز شروع کیتا ہے اس نو تھوڑا جہا شاؤٹ کرے سا پلداری آیا عباس چھوٹا جہا سن سرکار وفا دا 5 یا 6 سال دا روزانہ کام کیڑا کریا کھانا سینا دے نال کھاویا نماز نال پڑھیا سارا دن سینا دے ویڑے چ رویا میں صدقے ہوئیاں ایک دن عباس رات دے ٹائم تے گھر پہنچن بی بی ام البنین انتظار پہ کر دیں عباس دے پاسے وے کے سین رو کیا عباس کتھوں آیا ہے انجا ہاتھ بات کیا دیں اممہ بھینا دے گھروں اچھا کھانا کتھوں کھا دائے بھینا دے رلے نماز کت پڑی بھینا دے رلے سین ام البنین رو کیا دیئے کیڑیاں بھینا تے کیڑا بھیرا عباس آدن اممہ زینب تے کلثوم بھینا تے میں بھیرا بی بی آدیے خبردار تیریاں بھینا نہیں اور تیریاں سینا ہے عباس آدن اممہ کیا میں علی دا پتر نہیں بی بی آدیے بے شک تو علی دا پتر ہے لیکن یاد رکھ تیری ماں بطول نہیں انہاں دے متھے نہ لگیا کر عباس انہاں دا تا ملائکہ تو پردہ ہے انہاں دا سورج حیا کر دے انہاں دے متھے نہ لگیا کر ماں منع کیتا ہے 3 دیواراں گزر گئیاں عباس سینہ دے گھر نہیں آیا جڑے ویلے 3 دیوار گزری ہے نا سین زینب سلام اللہ علیہ رو کیا دی ام کلثوم اپنا برکا پائیا میڈا چاہیا آج 3 دیوار عباس ساڑے گھر نہیں آئے شالا عباس دو خیر ہوئے شریعت دے برکے کر کے ترکھے قدمہ دے نال ٹور دیں علی دیاں دیاں سین ام البنین دی حویلی چاہیے حالت کریے اے لفظ را ویک کے سن لینا حالت کریے عباس زمین تے بے کے انجلی کے مار رہے ہیں تے سبق یاد کیتا ہے زینب میری سین ہے کلثوم میری سین ہے حسین میرا سردار ہے حسن میرا سردار ہے یہ سبق یاد کیتا ہے علی دی دھینو آندہ وے کہ عباس جلدی دے نال دیوار دا سہارا لے کے دوے ہاتھ متھے درک روکیا دن سین نوکر دا سلام ہوئی لفظ ہی ہوندے نا جلے توڑے تک پہنچا ہوں نوکر دا سلام ہوئی بی بی آکے عباس نو انج بازوان تو نپیا اللہ اکبر عباس میرے پاسے وے پیران دے پاسے ویکھ رہے ہیں چہرے دے پاسے نہیں عباس میں آکھنیاں میرے پاسے وے میں نو دس میں کون تسا میری سین تے توں میں توڑا نوکر ہاں بی بی آدھی ہے جے تو میرا نوکر ہے میرے متھے کیوں لگ رہی ہے میرا تا ملائکہ پڑھ دے عباس قدمت ہاتھ رکھ کے دن سین پچھلی معافی دے ایندہ احتیاط کرے ساتھ ایک حصہ اگلا حصہ او عباس جس 11 سال دے سننے چھے نہر خالی کروا دیتی ہے آج پورے 32 یا 34 سال دا جوان ہے شبیر دے سامنے آن کھلوتے ختم پڑھائی شبیر دے سامنے آن کھلوتے انج ہاتھ بدل مولا موت دی اجازت تو 2-4 بندے نے ہائے کی تھی نا عباس دے منہ موت دا لفظ تو چھوٹا تھا نا انج ہاتھ بدل مولا موت دی اجازت میں صدقیوں آنیا شبیر روندے روندے زمین تے بیٹھ سمجھ گیا ان کے عباس ہوں نہیں رکھ دا بھرا دے پاسے لے کے دن عباس تیری اجازت میرے کو نہیں تینوں او اجازت دے سی جڑی تیرے مان تے ٹر آئی ہے سمجھ گیا جو میری اجازت سین زینب دے کول سین زینب دے خیمی آئین دو زانو ہو کے رومنا دیدھی قریب آکے عباس دا سر چمکیا دی عباس روندہ کیوں ہے انج ہاتھ بات کیا دن سین موت دی اجازت یاد رکھو عباس دا موت دا لفظو بھی سین زینب دے سامنے کو چھوٹا نا
غلط آدم جو حسین کانڈ ولائی، کانڈ نہیں ولائی، البتہ 2-4 منٹ تک علی دی تھی کلام نہیں کر سکی. آخر 2-4 منٹ دے بعد ہاتھ اشارہ کر کے دی عباس لگاوان میری اوکھی سوکھی نے بویسی، عباس لگاوان میری اوکھی سوکھی نے بویسی. خوش ہوئے عباس جو میں نے اجازت مل گئی ہے. ٹورین خیمے دے دروازے تک نہیں گئے. بی بی رو کیا دی عباس ایک دفعہ واللہ، بی بی آدھی عباس تے ٹور ونجنا ہے میں رول ونجنا ہے. عباس ایک دفعہ واللہ عباس واپس آئے حسین حکم. بی بی آدھی ایک سوال کرنا چاہنے حسین پوچھو. بی بی منہ تے ماتم کر کے آدھی ہے اس گل دا جواب دے. باز آئے چلکن ٹوری نئے میں کو ٹورن سکھائی جا، دربار وچ کے دکھنا میں کو کر کے دکھائی جا. چوگردوں سپاہیاں دا ہوسی مجمع سارا ہے. چوگردوں سپاہیاں دا ہوسی مجمع سارا ہے. بے وارث دا ہوسی دس کون سارا ہے. لالا تسی جان دے ہو عابد غوری متران علی علیہ انہاں دا ایک دوڑا میرے سامنے آ گیا. او پڑھ دے ہوں دے کد کو تلل عباس دا او نعرہ سن کے کل بال صدات دے بہ گئے. کونین دیاں شہزادیاں دے سروں بے وس بھر کے. علم آئے لائیو لائیو بسم اللہ. لاسر پھلا دیا نوکا تو تے فوارے خون دے بہ گئے. نجف وچوں آواز آئی میری ضرب دے کرزے. تھوڑا جا ٹور دن جھان پوندن، تھوڑا جا ٹور دن جھان پوندن، تھوڑا جا ٹور دن جھان پوندن. میں سب کیوں نہیں سید جھان جھان کے ٹپیا وچ بھیرا دینا سڑیندا. اور میں سب کے سید جھان جھان کے ٹپیا وچ بھیرا دینا سڑیندا. کمر اپنی تے ہاتھ رکھ کے ودا بازو گلیندا. بھیرا دے چم کے ہاتھ آکھے صدق تھیواں تے او ہاتھ جنا دینا. آل بہنوں دے صدا پر دے بنے ماتم حسین.